یہ مسجد ہے جتنے حضور پاک نے نماز پڑھی سی، زور دی نماز اتنے پڑھی سی جدوں جنگ تبوک تے جا رہا سا۔ اے وہ مسجد ہے جی، اے دے اندر دا حصہ ہے۔ سبحان اللہ و بحمدہ۔ اتنے حضور پاک نے جب جنگ تبوک تے جاندے ہیں زور دی نماز ادا کی سی، یہ اس جگہ تے مسجد بنی ہے جی، اور اسی وقت دی قدیم مسجد بنی، نویں نہیں پرانی۔ ایک پورا لشکر ہے سی، لشکر اسلام جب تبوک دی جنگ واسطے جا رہا سن، تو اتنی جگہ تے انہوں نے نماز پڑھی اور سارے اے جی اگے اس دا جس جگہ تے مصلی رسول ہے نماز پڑھائی گئی، ممبر رسول، اے ہو جگہ